وہ سید شبیر حسین شاہ صاحب آبادی فرماندے سن کی کریے ساڈا واہ یار ہلوار سنن والی قوم نال پی گیا شیر شور نہ پڑھیے سور نہ لائی آندے نے مولوی ککھ نہیں کیتا لیکن حقیقت بات ہے ساری گل سور دی نہیں ہوندی کوئی گلاں گڑ دیاں بھی کرنیاں پیندیاں نے ضروری سبحان اللہ فرما سکدے ہو تے ایک باری فرمایا جے ذرا پیار دے کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ادبو اولادکم علی ثلاث خصال میرے آقا کریم نے فرمایا میرے غلاموں اپنی اولاداں نوں تین چیزاں سکھاؤ اپنی اولاداں نوں تین چیزاں سکھاؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا کیڑی کیڑی چیز اپنی اولاد نوں سکھائیے تیرے تے میرے کریم نبی فرمایا حب نبی فرمایا اپنے نبی دی محبت اپنے بالاں نوں سکھایا کرو اپنی اولاداں نوں اپنے نبی دی محبت سکھایا کرو اپنے نبی دی محبت سکھایا کرو آؤ گرامی قدر حضرات دساں محبت کیویں سکھائی جاندی ہے تو جڑا بندہ اپنی اولاداں نوں نبی پاک دی محبت سکھاندا ہے رب او دے تے کرم نوازی کنی کو فرماندا ہے کہ